گل سن لینا اللہ اللہ غور کرنا تے میں ہن دسن لگا وا اللہ دے ہاں کیڑی عورت اچھی ہے اللہ پاک تے اسلام دی نظر دے اندر کیڑی عورت اچھی ہے اللہ اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا کو پوچھا گیا ہے سوال کیتا گیا ہے سونیا اے تے دسو کیڑی عورت سب نالوں اچھی ہے میں اپنے لفظاں چ گل کراں اے جناب والا کیا وہ عورت اچھی ہے وہ جیڑی مہنگے تو مہنگا برینڈ دا لباس پاندی ہے رشتہ داراں وکھان واسطے کیا وہ عورت اچھی ہے وہ جیڑی جناب والا بڑا بڑا مہنگا میک اپ کر کے اللہ اللہ شادیاں تے جناب والا فنکشناں تے جاندی ہے کیا وہ عورت اچھی ہے وہ جیڑی جنابات تے موبائل لئی پھرے خامد دی جناب والا جیب خرچ اور خامن دے مال نو فضول خرچی نو اڑام دی روے کیا عورت اچھی اونا سونے اونا اتے بھی حضرت ابو ہریرہ تو روایت انا بی ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ اللہ نبی پاک کو پوچھیا گیا ایو النساء خیر سونے عبد سونا بہتر عورت کیڑی ہے سونے اچھی عورت کیڑی ہے تے میرے آقا فرماندے نے قال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا اللتی تسرہ اذا نظر وتطعمہ وتطمعہ اذا امر ولا تخالفہ فی نفسها ومالها بما یکرہ میرے آقا فرماندے نے فرمایا او عورت اچھی ہے جدے وال او دا خامد جدوں ویکھے اپنے خامد نو راضی کر دے وے اپنے خامد نو خوش کر دے وے اللہ اللہ خامد نو مسکرا کے ویلکم مسکرا کے الوداع مسکرا کے راضی ہو کے دی خدمت کرے مسکرا کے خوش دلی نال دی اطاعت فرما برداری کرے فرمایا او عورت اچھی ہے جڑی جناب والا خامند جدوں کسے بھی معاملے دا حکم دے وے تے اطاعت کرے فرما برداری کرے حکم مان لوے میرے آقا فرمان دینے وہ عورت اچھی ہے اگے آخر تے فرمایا او عورت اچھی ہے جیڑی جناب والا خامند ہر معاملے دا خیال کرے وہ دی پسند تے نام پسند نو مد نظر رکھ کے زندگی گزارے میرے آقا فرمان دینے فرمایا ساریاں عورتاں جو وہ عورت اچھی ہے انا بی سعید خدری رضی اللہ تعالی عنہ حضرت ابو سعید بیان کر دینے فرمان دینے کہ بندہ نبی پاک دے لگے آگیا ہے انج اپنی بیٹی نو نہ لے کے آیا ہے آکے آمدہ سونیا میں اپنی بیٹی دا نکاح کرنا چاہنا میں دی شادی کرنی چاہنا پر سونیا میری بیٹی انکار کر دیئے پئی رضا مندی دا اظہار نہیں کر دی پئی سنیا انہوں میں تواٹے کو لے کے آیا ہوں انہوں سمجھاؤ نا انہوں ذرا سمجھاؤ تے میرے آقا فرمان دینے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا بیٹا تیرا باپ جو تینوں آندہ ہے انہوں تسلیم کرنا اپنے باپ دا حکم مننا اے جناب والا اے بچی کہن لگی اے عورت کہن لگی اے خاتون کہن لگی اے لڑکی کہن لگی آندی ہے مینو اللہ دی قسم ہے جن نے تانوں بھیجیا ہے رحمت بنا کے بھیجیا ہے میں شادی نہیں کراں گی میں نکاح نہیں کراں گی اودوں تک نہیں کراں گی جدوں تک مینوں تسی دسو کہ نہیں کہ خامند حق کی ہویا کر دینے خامند حقوق کی
نے تے میرے آقا نے اپنی زبان نو خامدو خوش ہو جاؤ ذرا دھیان نہ گل سن کے لے جاؤ اللہ اللہ میرے آقا نے اپنی زبان نبوت نو کھولیا ہے اور موتیاں نو رولیا ہے میرے آقا فرماندے نے بیٹا خامد دا حق ہے وے اگر خامد دے جسم دے کسے حصے تے زخم بن جائے کوئی بوڑا پنسی حدیث دے لفظ بیان کرنا مشکائی تے نسائی تے اندر اے جناب والا روایت موجود ہے میرے آقا فرماندے نے فرمایا بیٹا اگر خامن دے کسے جسم دے حصے تے کوئی بوڑا بن جائے کوئی زخم بن جائے فرمایا اگر عورت اپنی زبان نال چٹ کے اس نو صاف کرے اس نو جناب والا صاف کرم دیاں کوششاں کرے فرمایا ایڈا وڈا کام کرے پر خامن دا حق پھر بھی ادا نہیں ہو سکتا خامن دا حق پھر بھی نہیں ادا ہو سکتا ایڈا اچھا شان خامن دا ایڈی فضیلت خامن دی اینی جناب والا مقام تے عظمت تے ہسبینڈ تے خامن دی دھیان کرنا ذرا غور کر دے جانا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک دیوانہ ہے میرے نبی دا ایک پروانہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایسا جناب والا یمن دے علاقے دی طرفوں سفر کر کے آئے میرے آقا کو لائے تے آکے نبی پاک دے سامنے چکن دیاں کوششاں کیتیاں میرے آقا نے منع کر دیتا میرے آقا فرمان دینے فرمایا معاذ ایک ہی پیا کرنا ہے ایک ہی شروع کرن لگ گئے حضرت معاذ بن جبل فرمان دے فرمایا سونیا میں مختلف علاقیاں سے وکھیا ہے سونیا لوگ اپنے تو بڑے انو چوک چوک کے مل دینے کوئی جناب سجدہ کرتا تظیمن کوئی جناب ادب نال چوک دے سونیا میں ہوتے سوچیا سی میں توانو سجدہ کرانگا میں تواڈے سامنے چکانگا میں توانو چوک کی ادب نال تظیم نال سجدہ کرانگا تے میرے آقا فرمان دینے فرمایا اللہ سونیا معاذ نہیں اللہ دی ذات دے علاوہ کسے نو سجدہ لائق نہیں پاویں میں محمد کیوں نہ ہوواں جیڑا بھی ہووے رب دے سامنے چکنا ہے اللہ دی ذات نو سجدہ کرنا ہے او دے سامنے جناب اپنی جبین نیاز نو چکانا ہے میرے آقا فرمان دے نے فرمایا اگر اللہ دی ذات دے بعد معاذ تے دیگر میرے صحابیوں فرمایا سن لو اگر اللہ دی ذات دے بعد کسے نو سجدہ کرنا جائز ہوندا یا میں حکم کرنا ہوندا فرمایا اگر جائز ہوندا تے میں ایک عورت نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کریا کرے خامد دا ایڈا شان ہے خامد دا ایڈا مقام ہے پر سجدہ کسے نو جائز نہیں جے اللہ پاک دی ذات دے علاوہ کسے نو سجدہ جائز نہیں سنیا سجدہ کرنے دے رب نو میرے نبی نے مثال دے کے سمجھایا میرے نبی نے مثال دے کے دسیا ہے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا